ہن معذرت دے نال اپاں ڈھیر سارے پیسے سکولاں دیاں فیساں تے بردے پے ہاں تے جے پنڈا تھاواں تو ساڈے بال دیاں باہر پڑھن جاندے ہیں او روز گڈی والے دا خرچہ رکشا ہے ویگن ہے جڑی بھی کنوینس ہے پھر اس تو بعد بھی سکولے بھی نہیں ٹرنا او دے واسطے پھر اکیڈمی والا سلسلہ بھی ہے اس سارے پروسیس دے وچ اس سارے وقت دے وچ صبح تو لے کے رات تک جدو ساڈا بال ساڈی دی اٹھی ہے او دے سوون تک اس پورے پیریڈ تے اس پورے شیڈول وچ کوئی قرآن پاک پڑھن تے سکھن والی گل بھی ہے کہ کوئی نہ تے پھر اج آپا رونے ہاں ساڈے تو بعد آنے والی نسلاں ساڈے تو گھنا رونا ہے جے نہ سنبھلے کمائیاں کر کے پیسے کما کے لکھ دورے ہو گئے نظراں کمزور ہو گئیاں بلڈ پریشر تے شوگر دے مریض بن گئے سہ سارے رولیاں نو پے گئے تے بنیا کی نتیجہ کی نکلیا حضرت والا مرتبت پیر طریقت مخدوم اہل سنت اور آستانہ علیہ بارو شریف دا حسن و جمال حضرت خواجہ پیر محمد حسن باروی دامت برکات ملالیہ رونق افروز نے آپ دی خدمت حاضر ہو کے ہاڑے پامنن اکھے ہن منڈا قابو نہیں آندا وکھی پیندا ہے اکھڑ کے بولدا ہے اکھاں چ اکھی پا کے گل کردا ہے تے پیر جی ہن میرا کچھ کرو آنا بندا ہے بزرگاں دیاں دعاواں تقدیراں بدل دیاں ایں وچ کوئی شک نہیں پر سوال اے ہے بگڑے آئے تے پیر کول آئے ہو پہلے کیوں نہیں آئے مولوی جی اج نماز تو بعد میرے واسطے دعا منگیا جے اج منڈا بڑی بدتمیزی نال بولیا ہے اپنے دوستاں دے وچ اس میری بستی کیتی ہے میں تے مرن دی تھاں لبدا پیا ہے خدا دا نام ہے اج اللہ اگے دعا منگیا جے بڑی چنگی گل ہے مولوی صاحب نو آکھن کہ دعا منگ پر جدو اے بال نکا جی آئی اے مولوی ترلے گھدا ہے سپیکراں دے وچ اپنے بچے گھل دیو اسی داخلے دی فیس بھی نہیں لواں گے جے ایتھے رکھنا ہے تے اسا روٹی پانی دا چارہ بھی کران گے ماہانہ فیس بھی نہیں لیاں گے اینو قرآن حدیث سکھاواں گے موڑ تے آپاں اے بال نہ گھلیا آج جیڑا مقابلے چ کھلتا ہے آج جیڑا وکھی پیندا پیا ہے اینو آپاں ادو نہ لیاندا اس بوئے اتے جس بوئے دے اتے او رب دا سچا قرآن پڑھ کے تعلیمیں دتی جاندی ہے وبالوالدین احسانا اوے اپنے ماں پیو نال چنگا سلوک کرے سمجھ آ رہی ہے ایڈا سارا جھوڑا انہوں بیگ چوایا شو دے نو نکی جی عمر آئی او کو چاہ بھی نہیں ہوندا تو او دے وچ سارا کچھ موجود ہے او دے اندر سائنس بھی ہے تے میتھ بھی ہے تے انگلش بھی ہے تے فلانی بلا بھی ہے پر او دے وچ او کتاب نہیں جڑی کتاب آندی ہے ماں پیو نال تعظیم نال بولنی او دے او کتاب تے سبق نہیں ہے کہ ماں باپ نو جھڑکی ہرگز نہ اوف بھی نہ آکھی جدوں بھی گل کرنی ہے قولا کریما ادب دے نال احترام تے لینت تے تحمل نال گل کرنی ہے لہذا تبدیلی چاہی دیئے تے بھائی صاحب گلاں نال نہیں ہونی گلاں نال بند ٹوٹ گیا ہے تو انہوں سارے محنت کر کے اوتے بھر بھر ریت دیاں بوریاں سٹو تاکہ پانی رکے تے علاقے محفوظ ہو جان ایک ایک بال نو کم از کم ہر گھر وچوں ایک پتر تے ایک دھی دین دا عالم بنن ہون تھوڑی جی آواز مزید گھٹ گئی تو اڈی تھوڑا جا فرق سمجھو گل ہے کہ اسی نسبت والے لوگ ہاں سانو ساڈے سائیاں درد تفویض کر دیتا وگرنہ بال تواڈے نے وہ عالم بنن خیری صلاح حافظ بنن اللہ کرے وہ دیاں جڑیاں ساڈیاں ہیں وہ عالمہ بنن حافظہ بنن آپ کدی دھیان نال تے غور نال ذہن تے زور دے کے سوچیا جے کہ او دا سانو عرضاں کرن والےاں نو کوئی جیباں دا فائدہ تے نہیں اے تے نہیں ہے کہ ساڈی کوئی مشترکہ ایسی حکمت عملی بنی ہوئی ہے کہ جننے آپس بنن گے تے اے عرضاں گزارشاں کرن والےاں دے اکاؤنٹ وچ کوئی باہر دے ملک دی ایڈ آ جانی ہے باہر دے ملک تے قرآن پڑھن تو روکن دیاں مہمہ کر چکے میں تانوں دسیا نہیں سویرے بھی سکولے واپس آ کے ہجو دی
تھکاوٹ نہیں لتھی تھی اکیڈمی تے موڑ واپس آیا ہے، چھتی سو جا، ہوم ورک کر لیا ہے تے ہن آکھیا ہن سہ جا، سویرے پھر سکولے جانا ہے۔ اے لفظ موڑ ساڈی زبان تے نہیں آندا کہ چھتی سو جا سویرے نماز پڑھنی ہے۔ یہ لفظ موڑ نہیں آتا۔